ذرا سا قدرت نے کیا نوازا کہ آ کے بیٹھے ہو پہلی صف میں۔ واہ واہ۔ ابھی سے اڑنے لگے ہوا میں، ابھی تو شہرت نئی نئی ہے۔ کامیابی وقتی ازلاں دا، ناکام پچا نہیں سکدا۔ واہ واہ۔ ہووے عادی جھڑکاں کھاون دا، احترام پچا نہیں سکدا۔ اقلیم کم ظرف دا نہ نکلے، شودا نام پچا نہیں سکدا۔ اے شہرت چیز وی اے جئی اے، بندہ عام پچا نہیں سکدا۔ ہاں، جیہڑا تاڑی نہ مارے، بندہ سندا ہی نہیں پیا۔ زوردار تاڑیاں۔ مہربانی۔ اور اساں قلم دا حق ادا کیتا، دانی بھائی، اساں قلم دا حق ادا کیتا، اے فرض ادھورے نہیں کیتے۔ بے مقصد شعر تے نسلاں دے بچے بے شعورے نہیں کیتے۔ واہ واہ۔ بے مقصد شعر تے نسلاں دے بچے بے شعورے نہیں کیتے۔ لفظاں نوں روشنی بخشی اے، کدی لفظ بے نورے نہیں کیتے۔ اقلیم اساں شاعری کیتی اے، چھڑے قافیے پورے نہیں کیتے۔ ہائے، چھڑے قافیے پورے نہیں کیتے۔ واہ واہ۔ ہر قدم دا جرأت مند بندے ناں منزل کیوں رکھیا ہوندا؟ واہ واہ۔ ہر قدم دا جرأت مند بندے ناں منزل کیوں رکھیا ہوندا؟ او بے حوصلے اگے ہر پتھر مشکل کیوں رکھیا ہوندا؟ بے حوصلے اگے ہر پتھر مشکل کیوں رکھیا ہوندا؟ اقلیم نقاب اوقات اتے کجھ ڈھل کیوں رکھیا ہوندا؟ اوئے نکے لوکاں چ وڈا، وڈے لوکاں چ نکا، اللہ دل کیوں رکھیا ہوندا؟ ہائے، کیا بات ہے جیو۔ مہربانی۔ وڈے لوکاں چ نکا، نکے لوکاں چ وڈا، اللہ دل کیوں رکھیا ہوندا؟ بالکل نواں شعر، بالکل نواں ڈبہ بند شعر۔ کہ جڈاں بختاں پاسا پرت گھدا، کدی اچا سے اج ہک تھی گئے۔ واہ واہ۔ جڈاں بختاں پاسا پرت گھدا، کدی اچا سے اج ہک تھی گئے۔ سب لوک مخالف ہک بئی دے، سانوں پھوڑن کان ہک مک تھی گئے۔ واہ واہ۔ سب لوک مخالف ہک بئی دے، سانوں پھوڑن کان ہک مک تھی گئے۔ اقلیم جو غیر دی نظر لگی، سچے جذبے وی مشرک تھی گئے۔ پہلے ہک ہاسے وت دو تھیے، جڈاں ترائے تھیے ہک ہک تھی گئے۔ واہ واہ، واہ واہ، سمجھ آ رہی ہے، تاڑی رلا کے مارو زوردار۔ مہربانی۔ جڈاں بختاں پاسا پرت گھدا، کدی اچا سے اج ہک تھی گئے۔ سب لوک مخالف ہک بئی دے، سانوں پھوڑن کان ہک مک تھی گئے۔ اقلیم جو غیر دی نظر لگی، سچے جذبے وی مشرک تھی گئے۔ پہلے ہک ہاسے وت دو تھیے، جڈاں ترائے تھیے ہک ہک تھی گئے۔ مہربانی۔ اور جبیں آلیو، چلو چھوڑ گئے ہو، اساں چھوڑو ہاسے۔ کسے کم ظرف انسان نوں آکھیا، دانی بھائی، کہ چلو چھوڑ گئے ہو، اساں چھوڑو ہاسے۔ تساں سریاں دے بیکار آئے، لکھ شکر ہے مگروں لہہ گئے ہو، ویلے ذہن تے بہوں سوار آئے۔ واہ واہ۔ تے دلوں نہ اے اقلیم دے بانہہ بیلی، چھڑی چمک دمک دے یار آئے۔ اتوں خاص خوشاب دا ڈھوڈا ہے، وچوں نیت جلیبی یار آئے۔ جلیبی یار آئے، ہائے۔ مہربانی۔ اور سدا عزت کمائی اے، پیسہ نہیں۔ سدا عزت کمائی اے، پیسہ نہیں۔ اساں لاد کتھائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سڈیا نہیں، تکلیف دہائی نہیں کیتی۔ واہ واہ۔ اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کڈاہیں نہیں کیتی۔ او مر گیا منت کناریاں دی، اساں بڈدیاں تائیں نہیں کیتی۔ تاڑی سناؤ نا اک زوردار سارے۔ اچھا دانی بھائی، اے لو نوجواناں دا نذر شعر کرنا پیا، نواں ٹچ ہے کہ ساڈی اکھ دا نور تے چہرے دی، میڈا چن مسکراہٹ وی توں ایں۔ ہائے۔ ساڈی اکھ دا نور تے چہرے دی، میڈا چن مسکراہٹ وی توں ایں۔ ساڈی ٹور ٹپاٹ تے چڑھتل شلتل، ساڈی کل چودھراہٹ وی توں ایں۔ واہ واہ۔ تے سانوں دور ہو کے توں ڈے سکدا ایں، اقلیم گھبراہٹ وی توں ایں۔ او تیرے نال کنیکٹ اے دل ساڈا، ساڈا ہارٹ the part وی توں ایں۔ توں ایں، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ تیرے نال کنیکٹ اے دل ساڈا، ساڈا ہارٹ the part وی توں ایں۔ اور اساں سمجھی اے ساری دنیا توں اہمیت وقت سجناں دی۔ ہمارے بعد محفل میں افسانے بیاں ہوں گے، بہاریں ہم کو ڈھونڈے گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ اساں سمجھی اے ساری دنیا توں اہمیت وقت سجناں دی۔ بھاویں اپنی قدر نہیں کیتی، کیتی پئی اے لکھ سجناں دی۔ ہن کرنا ای کے ہے دنیا تے، ملی ٹیک نہیں ککھ سجناں دی۔ اقلیم جدن اکھ بند کرنی، کھل ونجنی اکھ سجناں دی۔ ہائے، واہ واہ۔ مہربانی۔ اور جملہ شعراء کرام دی آواز بڑھ کے اک شعر پڑھدا پیاں، دانی بھائی، کہ اساں اگ پئی لائی اے مرمیاں نوں، اساں اگ پئی لائی اے مرمیاں نوں، پر اندر دی بھا نہیں نکلی۔ واہ واہ۔ پر دن جدن پھرولے لگدیاں دے، ساڈے واسطے جا نہیں نکلی۔ واہ واہ۔ تے اقلیم لکھاری بن گئے ہاں، جدوں ہور کوئی راہ نہیں نکلی۔ او جیندے کان مشاعرے لٹن پئے، اوہدے منہ چوں واہ نہیں نکلی۔ نہیں نکلی۔ ہن وی باہر نہ نکلے تے تاڑی نہ آوے۔ زوردار تاڑی مارو یار۔ اقلیم بھائی دیو۔ مہربانی، مہربانی۔ اور گل کر کے توڑ نبھاون دی، ادھ راہ تے ونجنا رک کے، ایہہ کوئی تک اے۔ جبی شریف والیو، کہ گل کر کے توڑ نبھاون دی، ادھ راہ تے ونجنا رک کے، ایہہ کوئی تک اے۔ ہووے جرم یار برابر دا، ونجے ہک تے پرچہ ٹھک کے، ایہہ کوئی تک اے۔ ہائے۔ تے اوڈے ہاتھ تے رکن تے نہیں آندے، اوڈے ہاتھ تے رکن تے نہیں آندے۔ گئی اکھ مسکین دی سک کے، ایہہ کوئی تک اے۔ اقلیم سڈیندا آپ سانوں، وت ویکھ کے ویندا لک کے، ایہہ کوئی تک اے۔ ایہہ کوئی تک اے؟ تسی تاڑی نہ مارو تے ایہہ کوئی تک اے؟ زوردار تاڑیاں، ہلو۔ کوئی جاگو۔ چاچا بڑے چھولے۔ اچھا، نہیں بالکل۔ اک معاشرے دی بالکل تلخ حقیقت، معاشرے دا اک ٹچ ہے دانی بھائی، کہ انج جنتی بن کے بیٹھا ہے جیویں رب کولوں لکھوا آیا۔ ایہہ کوئی لوکاں دی نفسیات ہوندی ہے کہ انج جنتی بن کے بیٹھا ہے، انج جنتی بن کے بیٹھا ہے جیویں رب کولوں لکھوا آیا، کوئی ٹکرا مار مصلے تے اللہ تائیں رشوت اپڑا آیا۔ اور شودا اپنے پاروں ماضی دے اقلیم گناہ بخشا آیا۔ اور جس بھین نوں حصہ نہیں دتا، تبلیغ وچ چلہ لا آیا۔ ہائے، ہائے، ہائے۔ جس بھین نوں حصہ نہیں دتا، تبلیغ وچ چلہ لا آیا۔ اور میں اکثر بچدے ویکھے ہن او لوک قضا دے منہ چوں، کیہڑے کہ جیندے کان دعائیاں نکلدیاں ہن سدا بھین تے ماں دے منہ چوں۔ واہ، واہ۔ تے او حاجی صاحب نہیں بچ سکدا کسے طور بلا دے منہ چوں، او جیندا روح اے کھس کے کھا گھنے اقلیم بھرا دے منہ چوں۔ منہ چوں، واہ واہ۔ مہربانی۔ اور کھا ویندن مار سیانے وی، ساڈے بھولے پن تے ہس نہیں۔ اس ہاسے دی ازمائش دے وچ ہو سکدا ونجے پھس نہیں۔ تے ساڈے خود ازمائے ہوئے لوکاں دی ساڈے سامنے خوبیاں ڈس نہیں۔ اوہا نیک اقلیم ہے اس دور جس بشر دا چلیا وس نہیں۔ واہ واہ۔ مہربانی۔ اور آخری شعر کہ جتھے دل شودا گھٹنے ٹیک ونجے، اتھے سٹ ہتھیار چھڑیندے۔ جتھے دل شودا گھٹنے ٹیک ونجے، اتھے سٹ ہتھیار چھڑیندے۔ اور جتھے چار دیہاڑے ول گزرن، اتھے لوڈ وسار چھڑیندے۔ تے اقلیم توں ہتھوں کوئی گل نہیں، نویں نہیں پئے یار چھڑیندے۔ اوئے نویں جھلن تے پچھلیاں سنگتاں تے نہیں لیکے مار چھڑیندے۔ لیکے مار چھڑیندے، واہ واہ۔ مہربانی۔ اور نوجواناں دی نذر شعر۔ دوستو، ہک بندہ ای نا چھوڑنیاں دھمکیاں دیندا ای، کدی منی ویندا ای تے کدی رس پوندا ای۔ اس دل نوں کھڈاونا سمجھویا ای، دانی بھائی۔ واہ واہ۔ اس نوں آخری وارننگ دے دتی اے۔ اس نوں آکھیا کہ ہن گیوم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیرے کول پرت آ ویساں۔ او میں پاگل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ میں پاگل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ تے تیرے وہم اقلیم بھیں جے کے بھل بھل کے مت آ ویساں۔ بھلا میں کوئی منکاں تسبیح دا کہ تیری انگل تے وت آ ویساں۔ وت آ ویساں، واہ واہ۔ مہربانی۔ اور گھٹ ڈوواں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے۔ اے ہو سکدا ہے شیشے منہ نال ایس منہ ساتھوں موڑ کے ویکھے۔ تے اقلیم ہویا تے بچنا اس وی نہیں۔ دل ساڈا توڑ کے ویکھے۔ انج اتوں توں دھمکیاں نہ دیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ چھوڑ کے ویکھے، واہ واہ۔ مہربانی دوستو، اک دفعہ مٹھی جہی تاڑی سنیسو۔ تاڑی بھائی رلا کے تے زوردار۔ مہربانی۔ اچھا، ہک بالکل نواں ٹچ۔ چاچو احسان اعوان صاحب، چاچو زید سروڑی والا، کہ تیرے لہجے دی زنجیراں وچ کئی قیدی بنن تے نہیں نکلے۔ تیرے لہجے دی زنجیراں وچ کئی قیدی بنن تے نہیں نکلے۔ آوارہ بھنورے سکچے توں تیرے در تے کھڑن تے نہیں نکلے۔ لکھاں دل اقلیم دیوانیاں دے تیری زلف اچ اڑن تے نہیں نکلے۔ تیری اکھیاں دی لائبریری وچ پروفیسر وڑن تے نہیں نکلے۔ نہیں نکلے، واہ واہ۔ دیدار کرا بھرے شہر دے وچ بندے شاعر شدید ہو ونجن۔ خودکشیاں چھوڑ کے جیون دے ہتھوں شوق مزید ہو ونجن۔ اقلیم خریدن آون تاں خود آپ خرید ہو ونجن۔ جیہڑے پیر فقیر منیندے نہیں، تینوں تکن مرید ہو ونجن۔ ہاں۔